امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، امام شافعی رحمۃ اللہ علیہ، امام مالک رحمۃ اللہ علیہ، امام محمد بن حنبل رحم اللہ، سلور امامان چکم مشہور دی. دین علاوہ نور امامان شتا، دا ټول سلف صالحین کے داخل دی، سلف کے، اور دا ټول ابتدا کے دزوائم کہ دا سلور والا امامان دا سوک دا ټول غیر مقلدو، کسو کوئی چنہ دا مقلدو منتریو خی دا امامان سوک صحابہ تا سوک امام ہوئی. نبی صلی اللہ علیہ وسلم آئی تو سوک امام یا خو مقلد نہیں یا خو متبعی. دانو ما سی تاوستا ساو ذہنون کی زنی غنطہ کہشی تاوس لیا تپوس کو لیشے ویا تاوس چید امام ابو حنیفہ رحمت اللہ علیہ پا مسلک یہ ٹھیک دا. خو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا کم مذہب ہو، آغا سلفی ہو کنا مقلد ہو. عروس انشاءاللہ تدی دار شیخ القرآن رحم اللہ دا پنجپیر کتاب دے موسم چون تاوس تخیم بدے کہ آغا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ قول ذکر کرے چاہا فرمائی اذا صح الحدیث فہو مذہبی، کلچی حدیث صحیح ثابت شی بس دا زما مذہب دے. دا 200 اخصفا دی زیان نور بیا اگو رہے پدی کلی کلی چی لا یحل لأحد، امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ہوئی حلال ندی ہیچ چال رہا. بعض زیادتے کوئی دائیں مجتہدین تویلے لیکن حد دانوں سے غیر حد دیس درو بولے وائے اگوی ایچ چال حلال ندی ان یفتی بقولنا چی زما پا قول بانی صفتور کی فیصلہ کی تردے پورے چی زما دلیل او پیجنی، دلیل زما ماخذ دا خبری او پیجنی چی ما دا کم زین داویلے دا کم آیات نمی ویلے دا کم حدیث صحیح نمی ویلے. نو کل چی سڑے دلیل پیجنی نو دیتا تقلید نوئی، دیتا اتباع ویلی کی. یادارنگ نور آئمو اربعہ دا اقوال شیخ صاحب رحم اللہ دی کی ذکر کری پا دغی صفحہ کی 202 دا تپوسم دینا کی دیشی چی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا قول دا غپری کتابون شامی وغیرہ ٹولو کشتا چی کلا حدیث صحیح تاوس سخکارشی ناغی پسی زی دا زمان مذہب دے. مذہب آستا ہوئی حدیث تے مذہب ہوئے کا ادی ہوئی سوک جی حدیث پسی روانی دا میں بے مذہب ہوئی تاس انصاف ہو کے امام سے وہی چی آغا مذہب زمان دے حدیث پسی تلل ادی ہوئی نا حدیث پر چسی دا بے مذہب ہوئی دوم اللہ ری جدا جدا کری. اکثر علم شتاور سر ازدانا ہمش علم منی خوبا اس پر زد و پر تعصب کے اختشی ہے پر سردارے و پر مشرع اس زان لجنگ جو کری اگر چاہتے سے نقصان نہیں پروزی و اخپل وہم کی دا مبتلائی. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ شرط پخپل وسیعت کے، شرط پخپل یو کتاب کے، شرط پخپل یو شاگرد تداویلی سے زمان تقلید کا ہے ما ترداسو کو خی زلتا موجود ہے انشاءاللہ چی جوانی میں پیخور کمیم کدا دیو عالم سر دری جوابی چی امام رحمت اللہ علیہ یا بلیو امام ویلی چو خلقو زمان تقلید بکائے یا دا ویلی چی خیر زمان مکہ خود بل تقلید کائے پسیشی دا سو احناف کوایا حنفی خواہتوی چی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ خبرم بنی کر دا خبر خدا علیہ چی زمان حدیث صحیح حدیث تاو ثابت شی دا زمان مذہب دیو اینا دا دیر سے واقعات دی دیکھے برے دا منائی سے دے بس مثالی دیر سے مثالی دے خاص کر یو ظاہر خکارا مثال دے غزاب زی پیش کم ذکر دیر خکارا دے غدار حدیثوں کے اشارے پا قیدہ کی کینی اشارے دا پار گوتا شو مشتی گندہ تا اس علماء ویلی دے کہنا نہیں ویلی تا ولیکن دیئے نمانی لازم حریفان صاحبان چیدہ تی بری اشارہ نشتے ورکا تپوستے ہوکی سوکتی تپوس نگئی کھوکی نگیا پٹئی ولی نشتا کل دلیل پیش کئی دلیلوی مولا و ماتے دلیل پیش کاؤ چی زمونگا شیخ نکولا نمائے شیخ سے آغا پر اخپل کتاب کلی کلی پسلورم صفحہ کی دارنگ بیلی کلی پلسم صفحہ کی بیزیو نور کے کہ غلطی گیا سوال ماتے سوکو خی چی داتا غلط وید سلورم صفحہ کی لکی اور دارنگ بلسم صفحہ کی لکی چی دا بیدتیانو قول لے چتتے تپوسو کے اگوی زمان استاد سے دا کار کون کانا شیخی یفل و قضا و قضا دا دی طریقہ با حوالہ اور کئی وہ صاحب حدیثو کے اشتا چی اشارہ شتا اور طول مذاہبو کے بے اتفاق شتا چتے عالم بقول کری جنا
یرا دانشتہ نو پائے پس اتلل تو انصاف نہ دے. 10 مقاماتو کی دی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ قول چکل تاوستا مذہب زمان ثابت شی نا حدیث ثابت شی بس زمان مذہب دے. ادام اللہ علی قاری لکلی کہ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ پر ظاہر روایت کے اشارہ نہیں ولیکن آغچے دا خبر کریں دا دلیل شو پریبانی چشتا. اور شامی بھی علی کلی کتاب نے مشہور دی کرشتا عام احناف کرشتا چا علامہ بیری ہوئی چکہ یو سڑی یو طرف تا صحیح حدیثی اگو تمیلوشی ابل طرف تا دی امام سے خبری دیبا پتہ وقت کہ اگر صحیح حدیث بانے عمل کی ولی پس سبب دری جملے چیزا صح الحدیث فہو مذہبی حدیث بسی ویزی اگر خلق و توی چو ہو تو ابیشوی تزردہ ہوئی تو گورا مذہب دے پری خود علامہ بیری ہوتی مذہب خود دے پری خے دے امام سے رحم اللہ خبر من لے کر نیچے خبر امام سے سڑے منی دا مذہب پری کرنے پا مذہب روان شی دا حقائق دی برے دیکھ دوکی نشتا دا صافی خبری دی برے کہ دوکی نشتا دا صرف دلیل پارا چل اتباع سنت دا پارا دا نبی صلی اللہ علیہ وسلم دا پورا سنت دراوستلو دا پارا پخپل زان کی پخپل مل کی کوشش کو نو دا بالا غیر عزیز چھ سر رکاوٹونا تی لرشی میند نکا دا یو رکاوٹ دا غٹ زیاد چکل تا حدیث پیش کیا غبل طرف نویلی کی چدا امام سے مذہب نہ رہے نو ہو متیان دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ داغا امتیو بل امام داغا امتیو نو خود امامان امتیان ہونے یو کرتا دا خلق رکاوٹونا پیدا کی پر اس سنت راوستلو کے منگوائیو چدا رکاوٹونا دیمینس کے نہیں.